اجوکا تھیٹر دی خالق مدیحہ گوہر دی یاد وچ لاہور آرٹس کونسل وچ 3 روزہ فیسٹیول منایا گیا، جیہدے وچ اجوکا تھیٹر ولوں پیش کیتے جان والے مشہور ڈرامے وی دوبارہ پیش کیتے گئے تے مدیحہ گوہر دی حیاتی تے اک جھات پان لئی تصویراں دی نمائش وی لائی گئی۔ مدیحہ گوہر نے کالج دور توں ہی اپنے آپ نوں تھیٹر نال جوڑ لیا تے فیر ایسے ایسے موضوع منتخب کیتے جنہاں دے راہیں معاشرے وچ ہون والے ظلم تے جبر دے خلاف آواز چکن دا موقع مل سکے۔ عبداللہ شاہ، تیرے تے الزام ہے کہ توں بازاراں وچ کفر بکدا پھردا ہے۔ تہانوں اعتراض کفر تے وے کہ اوہدا اعلان بازاراں وچ کرن تے؟ مدیحہ گوہر نے اپنے تھیٹر راہیں ساڈے معاشرے وچ نہ صرف عورتاں تے ہون والے ظلم نوں بیان کیتا، بلکہ مذہبی اقلیتاں نال رکھے جان والے سلوک بارے وی دسیا تے پوری دنیا وچ خوب عزت تے ناں کمایا۔ تاں جو قاضی صاحب، تسی ایہدا جنازہ پڑھا دیو۔ میں جنازہ پڑھا دیاں، او وی بلھے دا جنازہ؟ پہلے ایہہ تاں طے کرو، ایہدا جنازہ جائز وی ہے کہ نہیں؟ مدیحہ گوہر دے نال جڑے لوک مدیحہ گوہر دی زندگی تے اوہناں دے کم بارے دسدے نیں کہ اوہناں ہمیشہ اپنے کم نال انصاف کیتا تے کامیابی تک پہنچن لئی محنت نوں ہی اپنی پوڑی بنایا۔ مدیحہ جیہڑی ہے، اوہدی اپنی وی شخصیت ایسی سی، ایڈی اک جاندار اور متحرک شخصیت سی کہ اوہ آخری وقت تک بیماری نال لڑدی رہی اور اپنا کم کردی رہی۔ اوہ جدوں بیڈ رڈن سی، اٹھ وی نہیں سکدی سی، اوتھوں وی اوہ ریہرسل آوازاں سن کے گائیڈ کردی رہندی سی۔ اک ہفتہ اوہدی ڈیتھ توں پہلے اوہ ایکٹیولی انوالوڈ سی۔ مدیحہ نے اینا انسپائر کیتا ہے مینوں وی تے جیہڑے جیہڑے میرے دے نال نال جوائن کیتے نیں، تے ہن ایسے لئی اوہناں دا جیہڑا جانا ہے اوہ اک بہت وڈا خلا ہے، پر اسی ہن کوشش کر رہے ہاں۔ اوہ کہندے سن کم جاری رہنا چاہیدا ہے، the show must go on، تے اسی اوہ جاری رکھنا چاہندے ہاں۔ بڑے مشکل حالات سن جدوں اجوکا شروع ہویا اور تھرو آؤٹ رہے، لیکن اوہناں دے ذہن چ اک گل سی کہ اور اوہ ایہی چیز دوجیاں نوں پاس آن، اپنے جونیئرز نوں، ساتھیاں نوں کردے سی کہ we have to do it, we will do it۔ میرے لفظ، میں ہمیشہ کہنا کہ مدیحہ اپنے مشن تے یقین دا ناں سی۔ مدیحہ گوہر اج ساڈے وچ موجود نہیں، پر اوہناں دا کیتا ہویا کم ساڈے سامنے موجود ہے، جیہنوں ویکھ کے اسی اندازہ لا سکنے ہاں کہ مدیحہ گوہر اپنے کم نال کنے مخلص سن۔ مدیحہ گوہر دا ناں اودوں تک زندہ رہے گا جدوں تک تھیٹر رہے گا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔